الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت والثناء بعد نہایت ہی واجب الاحترام حاضرین و سامعین السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ خطبہ جمعۃ المبارک شریف دے اندر بندہ ناچیز حاضر خدمت ہے۔ دعا ہے اللہ جل شانہ ہم سب دی حاضری قبول فرما کے دوواں جہاناں دیاں برکتاں عطا فرماوے۔ عزیزان گرامی، محرم الحرام شریف دا مہینہ جس دا آغاز ہو چکے ہے، اسلامی سال دا پہلا مہینہ، ساڈے اسلام دی آغاز اسلامی مہینے دا محرم الحرام شریف تو ہوندا ہے۔ کوشش کریا کرو آن والے وقت وچ ساڈے بچیاں نو کدھر اسلامی تاریخ ہی نہ بھول جان۔ بھول تے خیر گئیاں نے، ہن تے وڈیاں نو وی چند دیاں تاریخاں نہیں یاد۔ پہلے شادی دے دن وی چند دیاں تاریخاں مقرر کیتیاں جاندیاں ہوندیاں سن۔ خیر اپنے بچیاں نو 12 مہینے انہاں دے نام چلو یاد ہون، کم از کم بھی اے اسلامی مہینیاں دے نام ہیں۔ اسلام دا مہینہ سال جڑا ہے او محرم شریف تو شروع ہوندا ہے، اور اس اسلام نو شان اسلامی مہینے دی اللہ دے پیارے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے یار حضرت فاروق اعظم سرکار رضی اللہ تعالی عنہ آپ نو دوواں اس سال دے آخری مہینے نال بھی نسبت تے سال دے پہلے دن پہلے مہینے نال بھی نسبت کیویں کہ 26 یا 27 تاریخ نو 27 نو حضرت فاروق اعظم سرکار زخمی ہوئے سن۔ انہاں نو مسجد دے اندر ظالم نے نیزہ ماریا سی۔ آپ 27 28 29 30 یکم محرم شریف نو آپ دی شہادت ہو گئی سی۔ حضرت فاروق اعظم سرکار نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے یار اور حضور دے سسر مبارک، آپ دی ایک ہم بیٹی حضرت ام حفصہ پاک مومنہ دی ماں وی ہے تے حضور پاک سرکار دی گھر والی وی۔
سارے جان دے ہو اور ایک گلاں اپنے بچیاں دے ذہن نشین کرایا کرو کہ نبی پاک دے یار حضرت ابو بکر صدیق انہاں دی بیٹی سرکار دے گھر سی، حضرت عمر فاروق انہاں دی بیٹی سرکار دے گھر سی، نکاح وچ کم از کم گھر وچ نہ لیندے رہ کرو بچیاں کول کہ انہاں نوں انہاں گلاں دا علم ہوئے جیڑا تاکہ بندہ نبی پاک سرکار دی بیوی دے بارے پونکن لگے پتہ چل جائے بھی ایک رافضی کتا ہے، حضور دا کچھ بھی نہیں لگدا۔ انہاں گلاں نال پتہ لگ جائے گا کیونکہ میں تے تو جندے نال رشتہ داری کریے اساں 100 واراں سوچنے ہاں تے لکھ واراں ادھروں مشورے آنڈیاں گوانڈیاں کولو پوچھ پچھا کے تے رشتہ داریاں کرنے ہاں۔ اساں جنوں تھی دینی ہوئے 100 واراں سوچنے ہاں، جندے کولو رشتہ لینا ہوئے 100 واراں سوچنے ہاں۔ تے میرے نبی سرکار نے حضرت ابو بکر صدیق کو رشتہ لیا بھی اپنے واسطے، اور اے رشتہ اللہ نے آسمانہ تے طے فرمایا ہے۔ ایڈی عظمت اور شان والا رشتہ نبی پاک سرکار دے پیارے یار حضرت ابو بکر صدیق دی صاحبزادی محترمہ مومنہ دی اماں جان حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ صحابی رسول حضرت معاویہ پاک دے والد گرامی صحابی رسول نے اور خاندان رسول نے، قریشی سن، خاندان بھی ایک کے، برادری بھی ایک کے، رشتہ داری بھی ایک کے۔ بات دینے چ رکھنا حضرت ام حبیبہ حضرت معاویہ پاک دی ہمشیرہ نے تے ابو سفیان دی صاحبزادی اعلی حضرت امام احمد رضا نے فرمایا بھئی 2 یار حضور دے ابو بکر صدیق عمر فاروق حضور دے ہو گئے سسر، تے 2 یار حضرت عثمان پاک تے حضرت مولا علی حضور دے داماد ہو گئے، تے حضرت معاویہ حضور دے سالے ہو گئے۔ تے جننے ہن پونکنے ہن ویکھیا جے بھی رشتہ داری سرکار نال ہے تے سرکار ایویں نتھو پتو بندے نال رشتہ داری کرنا نہیں سی، اللہ دا حبیب ہے، رب دے حبیب دی جتھے رشتہ داری ہونی سی کوئی عام بندے نال ہو جانی سی، نہیں سونیا میرے رب دے حبیب دی رشتہ داری اوتھے ہی ہونی ہے جتھے پاک ہن ویکھو ایک حدیث پاک حضرت سیدہ ام حرام رضی اللہ تعالی عنہا بی بی پاک آپ ایک دن سرکار دی بارگاہ وچ بیٹھی ہیں تشریف فرمان، سرکار نے فرمایا جیڑا لشکر سمندر پار جہاد کرنے واسطے جائے گا وہ سارا جنتی ہے، او جیڑے مجاہدین سمندر پار جہاد کرنے واسطے جان گے سرکار نے فرمایا او جنتیاں دا لشکر ہونا ہے ساریاں دا۔ تے ام حرام عرض کردیاں نے یا رسول اللہ دعا کرو میں وی انہاں وچ ہو جاواں، بھی میں وی انہاں دے نال جاواں اس لشکر دے۔ سرکار نے فرمایا اچھا ام حرام تو وی انہاں دے نال ہی ہوے گی۔ اچھا ہن اس حدیث پاک نو ویکھنا، پہلا لشکر جڑا سمندر پار جہاد کرنے واسطے گیا سی میرے نبی دے غازیان شیراں دا، او کندی قیادت وچ گیا سی؟ او حضرت امیر معاویہ سرکار دی قیادت وچ گیا سی۔ حضرت امیر معاویہ اس لشکر دے جرنیل سن، حضرت امیر معاویہ سرکار اس لشکر دے سپاہ سالار سن۔ پہلا لشکر سرکار نے فرمایا جڑا سمندر پار جہاد کرن جاوے گا سارے جنتی ہون گے، تے جنوں آمنہ دا لال جنتی کہہ دے وے اے ملنگ بھنگ پین والا جویں مرضی بھونک ماردا رہے اونوں کوئی جہنمی نہیں کر سکدا، رب دے یار بن جاندے۔ حضرت معاویہ پاک نو میرے نبی فرمایا جنتی ہے،
ہن ادھر ہن ایتھے ایک نال نکی جی گل لگے تانوں عرض کر دیواں بھی الحمدللہ فضل احمد چشتی ایک نام ہے تحقیق دا. ایس زمانے دے امام دا نام ہے فضل احمد چشتی. بات ذہن وچ رکھ لینا. کوئی بار ٹاں کردا بھی عید ایک دن پہلے پڑھا دیتی عید ایک دن بعد پڑھا دی یا فلانا کر دیتا فلانا چشتیاں نے نواں دین لے آندا. گل کرن گے ساڈے نال بیٹھ کے شریعت دی گل کتاب کھول کے گل نہیں کر سکتے. باہر جویں مرضی گلاں کرن گے. اگر اسی شریعت تو باہر ہوئیے سانو ایتھوں پھڑ لو. اگر ایویں نبی دے یاراں نے عید نہ کیتی ہوئے سانو پھڑ لو. تے جے عید حضور دے یار ایویں کردے رہے ہون تے تو کون ہے 14ویں صدی وچ ذات دی کھوڑ کرلی چتیراں نو جفے ایویں بھج وگے دین ٹوئی دھون دا پتہ نہیں تے ایویں دین وچ چل گئی. عید پہلے کر دتی عید پہلے کریے یا بعد وچ کریے جس دن مرضی کریے. اگر شریعت دے خلاف کریے تو پھڑ سکدے. تے جے حضرت معاویہ پاک ملک شام وچ ایک دن عید پہلے کر لین حضرت عمر مدینے شریف عید ایک دن بعد کر لین تے انہاں دے بارے اعتراض نہیں ہو سکدا. تے چشتی ایک دن پہلے یا بعد کر لوے تے ایتھے پیڑ کیوں پیندی ہے؟ اصل پیڑ عید دی نہیں. پیڑ جڑیاں چشتی سٹا ماردا ہے اوندی. اصل پیڑ عید دی نہیں ہوندی. عید دا رولا ہی کوئی نہیں. عید تے تواڈے بندے بھی کئی دفعہ پہلے بھی پڑھ لیندے نے اپنے ملک پشاور وچ. اے پشاور سارے نے ساڈے نال عید پڑھی. اے پیڑ ہی نہیں ہے. پیڑ ہوے کہ جیڑا چشتی آندا ہے تواڈیاں باجیاں جیڑیاں رکشے والا لے جاندا ہے میک اپ کرا کے اے غلط ہے. او پھر آندے نے اوے حال ہوئے ہن کسے پاسوں چشتی تے سٹ کڈیے بھی کسے پاسوں نو پھڑی ہن پھڑیندے ہے نہیں بھی شریعت دی خلاف ورزی کریے تے پھڑی او تے مولا دوجے جڑے نے او کوئی اپنی باجی الیکشن تے کوئی کدھر کڈ کڈ کے او آ جاندے نے قابو. او آندے چشتی سانو ہر پاسوں ایک کھچ بھی کیتی رکھدے نے اے قابو بھی نہیں ہوندے. چلیا بندہ ادو ہی قابو ہوندا جدوں شریعت دے خلاف چلے. جدوں شریعت مصطفیٰ دے مطابق چلدا رہے ادو زمانہ پیچھے ہوے گا شریعت دا امام اگے ہوے گا انشاءاللہ العزیز. اللہ رسول دے فضل و کرم نال رہندی کسر کی کوئی کسر نہیں چھڈی نہیں کسر میں ساڈے بزرگاں نے. اے تحقیق دا نام ہے. میں گل کر لگا اوہی جڑا سمندر پار لشکر جہاد کرن گیا سی پہلا سرکار نے فرمایا جنتیاں دا کی. اس لشکر دے امیر کون سن؟ حضرت امیر معاویہ سرکار. جڑے دیوار نے ایویں ایک دیوار جڑی یہودی ٹان دی کوشش کیتی. یہودی نے زور لا دیتا سی ایک کرا تو انہاں سارے دے ذہن وچ گل پا دیتی. تے فضل احمد چشتی دا کمال ہے انہاں حضرت معاویہ پاک دی محبت پھر حضور دی امت دے سینے وچ اویں پا دیتی. بڑا ٹل لایا انہاں بڑا زور لایا یہودی نے. اے شیعہ نو تیار کرن والا یہودی ہے. ابن سبا او دا نام دسیا تاں کر کے انہاں نو سبائی کہندے نے. سبائی شیعہ نو سبائی کہندے. او ابن سبا نے مولا علی سرکار تے حضرت امیر معاویہ دی لڑائی بھی اودوں اونے کرائی سی وچ وڑ کے. یعنی کہ میں تانوں ایک گل دسنا کہ حضرت امیر معاویہ سرکار علی مولا علی سرکار علی گھر بیٹھے نے تے او کنجر جا کے میدان وچ تلوار بھی ماری بیٹھا بھی کرے لڑائی ہووے سی چھتی نال کام بنے سی ایڈے کوئی شیطان سن. خیر عرض کرنا چاہتا سا میں جڑی گل جڑی جتھوں چشتی صاحب نو اساں آکھیا کہ واقعی یار تو تحقیق دے تسی بادشاہ جے. ہن دوسرا لشکر پھر سمندر پار گیا ہے. دوجا لشکر سمندر پار پھر گیا ہے. اس لشکر دی قیادت کنے کیتی سی؟ یزید بن معاویہ نے. توجہ ہوئے گل بڑی قیمتی. جتھے پوری قوم دے مولویاں نے بکواس کرنی شروع کر دیتی بھی چشتی یزید دی حمایت کردے نے چشتی یزید نو صحیح آندے نے. او کنجرا سی تیرے ورگے نو صحیح کدی نہیں آکھا یزید نو کتے صحیح آکھنا. جڑا لوکاں دی دھیاں نو قرآن پڑھان ڈر جا کنجرا سی تیرے ورگے نو صحیح نہیں آندے تے اساں یزید نو کیویں صحیح آکھ دینا. اساں جو شریعت اندر جتھے شریعت یزید نو صحیح آکھے گی اوناں کو صحیح آکھاں گے. جتھے آن کے شریعت نو غلط آکھے گی اوتھے اسی بھی غلط آکھاں گے. اساں شریعت دے پیچھے چلنا ہے کسے مولوی تے چودھری دے پیچھے نہیں چلنا. ہن ادھر ویکھنا
میرے استاد محترم نے فرمایا سی کہ جدوں اے نہیں ہو سکدا کہ حضرت امیر معاویہ مسلے تے کھلارن یزید نو تے یزید ادوں ظالم ہوئے. اے بڑا ہی شریف سی پہلے, اینا شریف سی انج بکر مار کے ہوندا سی, او تاں ویندا نہیں سی ہوندا. دی شرافت دی بنا تے حضرت امیر معاویہ نے لشکر دجا جدو بھیجیا سی قسطنطنیہ, پہلے لشکر دے جرنیل حضرت امیر معاویہ آپ بنے سن تے دجے لشکر دا جرنیل یزید نو بنا کے گھلیا سی. اس لشکر دے اندر حضرت عبداللہ بن عباس ورگے صحابی, میرے نبی پاک دے چاچے دے پت پرا حضرت عبداللہ بن عمر ورگے صحابی, حضرت فاروق اعظم دے پتر تے حضرت ابو ایوب انصاری بھی اس لشکر دے وچ تے حضرت امام حسین بھی اس لشکر دے وچ. جا ملا نو کٹ کے لیا, اگر امام حسین اس لشکر دے وچ نہ ہوئے تیرے منڈی فیض آباد دے چوک چشتی گردن کٹا دے گا, خون معاف ہے. امام حسین لشکر دے وچ غازیانہ طریقے دے نال لشکر وچ شامل نے. ابو ایوب انصاری بھی غازیاں وچ, حضرت عبداللہ بن عمر بھی غازیاں وچ, حضرت عبداللہ بن عباس بھی غازیاں وچ. انہاں دے اوتے جرنیل کون ہے؟ یزید. ایویں نہیں آکھیا فضل احمد چشتی جتھے قلعہ ٹھوک دیندا ہے کوئی ماں نے لال نہیں جمیا جڑا پٹ دے. اے کی سی آپ نے ساریاں کتاباں پڑھ کے گل کیتی سی تے ملا کنجر پکھر دے مراسی دی گل سن کے گل کیتی, اینے شبیر شاہ دی گل سن کے گل کیتی. ایندے کول کیڑا کتا کی گے او جدوں پھر اسی گل کرنے تے مولوی منہ چونگل پا کے بیٹھ جاندے نے. ہاں اچھا ہن جیڑا لشکر دا امیر ہوئے, لشکر مسلمانہ دا جنگ لڑن جا رہا ہے سمندر پار, امیر کون ہے؟ یزید. کہ پوری فوج تے یزید دا حکم چلنا ہے. یزید شرابی سی, یزید ظالم سی, تے امام حسین انہوں من کے مجاہدہ میں شامل ہویا کھلوتا ہے, یزید نو امیر منی کھلوتا ہے. انج ہو نہیں سکدا کہ شرابی بندہ ہوئے تے شیر ربانی انہوں نہ مننے تے امام حسین کی میں مان سکدے نے. اے ظالمہ ہوش کری, بات ذہن وچ رکھی, صرف انہاں مراسیاں دی گلاں پیچھے نہیں جانا. ہن گل سننا, اس اے میں گل کتھوں پڑھ رہا, حکیم الامت مفتی احمد یار خان نعیمی نے مشکات شریف دی شرح لکھی, میرات المناجیوں دی جلد نمبر 8 صفحہ نمبر 116 تو پڑھ رہا. اوتھے میں او کتاب میرے بیگ وچ رہ گئی, راتی میں سرگودے گل پڑھی, راتی سرگودے اوتھے او وچ محفل دے شیعہ سن, او جویں پہلے نعرہ نہیں وجدا سی سنی شیعہ بھائی بھائی نویں قوم کدھروں آئی, اے بڑے پنڈاں وچ ایویں دا رواج ہے. اے سنی شیعہ بھائی بھائی, اے جڑا نبی دے یاراں دا گستاخ ہوئے سنی دا بھائی کیویں ہو سکدا ہے؟ جیڑا اہل بیت دیاں بیبیاں دیاں توہیناں بیان کرے او سنی دا بھائی کیویں ہو سکدا ہے؟ جیڑا بکواس کرے کہ سید زادیاں دیاں چنیاں سراں تو لے گئیاں سن او سنی دا بھائی کیویں ہو سکدا ہے؟ جیڑا بکواس کرے کہ بی بی سکینہ نے گھوڑے دی لت پھڑ لئی سی او سنی دا بھائی کیویں ہو سکدا ہے؟ جیڑا بکواس کرے کہ بی بی سغرا مدینے شریف وچ کلیاں نو گھر امام حسین چھڈ کے چلے گئے سن او سنی دا بھائی نہیں ہو سکدا, او ابن سبا دا بچہ ہو سکدا ہے. سنی دا بھرا ایویں دا نہیں ہوندا تے نہ ایسے چولو سنی تیر القادری دا بھرا ہو سکدا ہے, کیونکہ انہیں نعرہ مروایا سی سنی شیعہ بھائی بھائی. میں کہ تیری باجی انہاں نال رلی ہے نا تاں ہی نعرہ مروایا ہے. اوندا بھائی ہو سکدا ہے, سنیاں دا امام احمد رضا دے بچیاں دا بھرا نہیں ہو سکدا.
فضل احمد چشتی دے بچیاں دا بھرا نہیں ہو سکتا انشاءاللہ میں تے تانوں ایک گل کر رہے ہیں انشاءاللہ سویرے میدان لگنا ہے اپنے مدرسے وچ اللہ دے فضل و کرم نال ببر شیر سویرے اپنے کول آ رہے ہیں انشاءاللہ فضل احمد چشتی سویرے تواڈے مدرسے ہی تقریر کرنی ہے کل رات بعد نماز عشاء جیسے مولوی ساڑھے سامنے نہیں آ سکتے اور میرے استادہ نے فرمایا ایک دن تقریر وہ آسا چشتی نالو ایویں کو باندر جا لومبر جا کچھ آر پہ نیٹ جو ہے نیٹ تے جڑا مرضی اندر بہ کے آسا چشتی نال مناظرہ کرن گیا تھا میرے استادہ فرمایا تیرا پیو ساڑھے سندر والی سڑک تو لنگے تے اکاڑے تک ہونا موتر سکیا رہندا ہے کنجرا تو چشتی نال مناظرہ کرنا ہے ساڑھے کسے بال نال گل نہیں کر سکنا ہے چشتی نال مناظرہ کرنا خالہ دی دواڑا بات سمجھنا اس لشکر دا جرنیل یزید وچ غازی کون نے وڈے وڈے صحابہ تے میں تاں نال لے نے اور بھی صحابہ سارے سر سورا لشکر نبی دے یاراں دا سی تے کلمہ پڑھن والےاں دا سی جی یزید کافر نہیں سی وہ ظالم سی وہ بھی کدوں بنے جدوں آپ نے تحقیق فرمائی ہے قتل کربلا تو بعد بنے امام حسین دی شہادت تو بعد سننا اس قسطنطنیہ جنوں اج آپاں استنبول کہنے ہیں استنبول وہ بھی میں تو ایک دن موضوع سنایا سی استاداں دا کہ اینو پھر فتح کنے مقدرہ چ ہوئی ہے فتح ہوئی ہے سلطنت عثمانیہ دے سلطان محمد ثانی رحمت اللہ علیہ اج جنوں تسی اج جنوں یہودیاں نے ڈرامہ بنا کے ارطغرل الغازی دے نام تے ایویں پیش کر چھڈیا تے آکھیا جی ڈرامہ سی او ڈرامہ نہیں سی او حقیقت سی ڈرامہ ہوندا حقیقت ہوندی ہے او انہاں نے فتح فرمایا سی ہن ادھر ویکھنا یزید اوتھے حضرت ابو ایوب انصاری وصال فرما جاندے نے اوتھے قسطنطنیہ استنبول اور میں انہاں پڑھو کی کرے انہاں دا بے ایماناں دا تے نام لین لگے میں ساڈی زبان آندی بھی دفعہ مار انہاں پڑھولے شاہ ورگے کی انہاں دے نام لینے نے کمینیاں تے جنوں انی بھی تمیز نہیں یزید جدوں حضرت ابو ایوب انصاری اوتے فوت ہو گئے جنگ دے دوران تے جنازہ پڑھایا یزید نے کنہ دا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دا اے بخاری شریف وچ تے ہے سی پر جن نے لبنا ہوئے اردو دی کتاب شرح مشکات مرات المناجی مفتی احمد یار خان نعیمی گجرات والے جنہاں نو حکیم الامت کہندی ہے ساری بریلوی قوم حکیم الامت لکھن والے مرات المناجی مشکات شریف دی شرح جلد نمبر 8 صفحہ نمبر 116 او تو پڑھ لے جے میں جویں پڑھ رہا ایویں لکھیا ہوئے گا حضرت ابو ایوب انصاری دا جنازہ پڑھایا یزید نے جنازہ پڑھان تو بعد پھر دفن بھی کیتا ہے جنیز قبر دے وچ بھی یزید نے اتارے بعد جو دفن کرن تو بعد جڑی قسطنطنیہ دی دیوار سی اس دیوار دے تھلے آپ نو دفن کیتا گیا ہے تے آپ نے اتھے کھڑیا ہو کے اونے یزید نے اودوں آپ اسی بعد جو لفظ اودوں چڑھ جاندا نا زبان تے آج کل جی تسی آپ کہہ دے میں کہ اودوں اس وقت صحیح سی تے تاں چڑھ جاندا زبان تے بعد جو ظالم بنیا تے ہن اسی اونوں پلید سمجھنے خیر یزید نے اس وقت کھڑیا ہو کے اعلان کیتا اوے عیسائیو قسطنطنیہ دے عیسائیو اگر حضرت ابو ایوب انصاری دی قبر مبارک دی تساں توہین کیتی تے جننے تواڈے گرجے ساڈے عرب شریف ملک شام دے وچ ہے نے میں سارے گرجیاں دی اٹ نال اٹ وجا دیاں گا اے گل اوتھے یزید نے کیتی سی حضرت ابو ایوب انصاری دا جنازہ پڑھا کے جڑا مولوی شدہ گھوڑا سن کے تے گھوڑے دی شان بیان کرنا لاوے اونوں اے تحقیق والیاں گلاں دا کی پتہ ہے اونوں او کی پتہ ہے اونوں کہ کتھے فضل احمد چشتی دی تحقیق کتھے تے باندر جمعرات دیاں روٹیاں کھا کے تے دودھ دا گلاس پی کے مسئلے بدلن والا کتھے
جنوں اینی شرم نہیں جڑا آکھے آکھو سبحان اللہ نہیں تے میں جانا پیا اور پھڑے منہ تیرا سبحان اللہ آکھو نہیں تے میں تقریر ہی نہیں سناؤں گل کرو مولوی اٹھدا پیچھے بابا ایک چنگی سٹدا اینو میں کہ بابا چنگی لائی ہے کسے نے ہوندی خیر ہو نا میں گل جڑی کرن لگا سا فضل احمد چشتی نے یہی کیا ہے کہ جس وقت حضرت امیر معاویہ سرکار نے یزید نو بادشاہ خلیفہ ولی عہد بنایا سی اس وقت یزید ٹھیک سی تے تاں ہی صحابیاں دا جرنیل بن گیا سی نا اگر یزید ادو ٹھیک نہ ہوندا پہلے تے حضرت ابو ایوب انصاری دا جنازہ پڑھن لگا سی او توبہ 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 اساں نہیں جے جنازہ پڑھانا ایندا کلو ہے تے او ظالم جے ہوئے اسی جنازہ اون دے کول پڑھوانے آندا ابے دی بخشش ہی ہو جائے کسی نیک بندے نو سدیا جے لشکر دے امیر دی ایک مقام ہوندا ہے امارت دا ایک شان ہوندی خیر جنازہ پڑھیا گیا لشکر واپس آیا کچھ دنیا فتح نہیں ہویا حملہ ہویا فتح نہیں ہویا دوسرے لشکر دے بارے سرکار نے نہیں فرمایا کہ سارا لشکر ہی جنتی ہوئے گا پہلے لشکر نو سرکار نے فرمایا جیڑا سمندر پار جہاد کرن جائے گا سارا لشکر ہی جنتی ہوئے گا ان دی قیادت حضرت امیر معاویہ سرکار فرما رہے ٹھیک ہو گیا ہن امام حسین سرکار جدو مدینے شریف خیر بادشاہ بن گیا یزید وہ میں تو ساری وضاحت کیتی سی یزید نو حضرت امیر معاویہ سرکار نے بادشاہ بنایا سی تے نیت اچھی سی تے نیت اچھی ہوئے تے فائدے مل جاندے نے ثواب ہی لبدا ہے گناہ نہیں لبدا نیت کی سی بھی میں یزید نو بادشاہ بنا دینا اگر میں شام والے چوں بادشاہ بنانا تے عرب والے آکھن گے ساڈا بناؤ تے عرب والے نو آکھے بادشاہ بنانے تے شام والے آکھن گے ساڈا بناؤ لہذا اسی دوواں دا نہیں بنا دے تے جندے تے میں سوٹی رکھ دینا بندے قبول کر لین گے میں اپنے پتر نو بنا دینا آپ نے اچھی نیت اور اچھے ارادے دے نال اپنے پتر نو بادشاہ بنا دیتا کیویں ایویں میں نیت اچھی دی گل کراں ہن صحابی ایک صحابی رسول آیا مسجد نبوی شریف دے دروازے دے کے انہیں قلعہ ٹھوک دیتا قلعہ لا دوسرا صحابی نے کہا قلعہ ٹھوکیا با انہیں پٹ دیتا ایک صحابی عرض کرتا یا رسول اللہ میں قلعہ ٹھوکیا سی انہیں پٹ دیتا ہے سرکار نے فرمایا تو ٹھوکیا کیوں سی تے تو پٹیا کیوں ہے او جنہیں ٹھوکیا سی قلعہ وہ کہندے حضور میں تے اس تو ٹھوکیا سی بھی قلعہ ٹھوکاں گے کوئی مسافر لنگدا اپنی سواری بن لے گا ڈاچی بن لے گا سواری بن کے اندر امام سکون نال نماز پڑھے گا انہوں باہر دی فکر نہیں ہوے گی بھی میری سواری کدھر مدد ٹر نہ جاوے او اطمینان نال رسی نال بن کے دے نماز پڑھ لے تے دوسرے صحابی ہاں بھی تو پٹیا کیوں یا رسول اللہ میں اس تو پٹیا بھی نیرے وچ کوئی تہاڈا یار آوے تے اونوں ٹھڈا لگے گا اونوں سٹ لگ جائے گی ہن نیتاں دوواں دیاں اچھیاں ثواب دوواں نوں لب گیا ہن حضرت معاویہ سرکار نے بادشاہ بنایا ہے بھی میرا پتر ہے ادھر بنایا لڑائی نہ ہو جائے ادھر ہے حضور دی امت لڑے نہ امام حسین نے فرمایا بھی ایندے نال اونچی شان والے حل ہے نہیں اینوں کیوں بنایا ہے ایندے نالوں تے زیادہ میں حضور دی امت دی حفاظت کر سکنا کی مطلب بھی تجربہ میرا زیادہ ہے امام حسین نو کوئی حکومت دا لالچ نہیں سی مت سمجھت نہ حضرت امیر معاویہ سرکار کوئی حکومت دا لالچ رکھتے سن کہ سانو کوئی پیسے لبن گے نہیں اصل چلانا حضور دی امت دی دیکھ بھال ہی کرنی سی امام حسین دا ارادہ شریف ہے سی بھی جس طرح میں حضور دی امت دی دیکھ بھال کراں گا ایویں یزید کولو نہیں ہونی میں بیعت نہیں کرنا کوئی ماں دا لال ایک روایت ثابت کر دے وے امام حسین نے فرمایا ہوئے کہ یزید شراب پیندا ہے تے میں تاں بیعت نہیں کرنی ایک روایت جڑا ثابت کر دے میں نک وڈا دینا ملا ٹاں ٹاں تے باں باں تے بڑی کردے نے کوئی سانو روایت کٹ کے دے جدو امام حسین کربلا تو آپ مدینے شریف تو کربلا والے آئے نے ایک روایت ثابت کر دو کہ امام حسین نے فرمایا ہوئے کہ میں یزید نال لڑن چلنا تے آؤ میرے نال
بے ایمان گھوڑے دی پیدائش آکھدا ہے جی صحابی ایک بھی نہیں نال ٹریا امام حسین کلے جا کے اوتھے شہید ہو گئے صحابی ایک بھی نہیں نال ٹریا میں کہ جڑے نال او 72 سن او کون سن او صحابی تے ہے سن او اہل بیت دے چند افراد سن وہ کون سن جڑے نال شہید ہوئے خیر میں عرض کرنا چاہتا سا کہ امام حسین نے ایک بارہ بھی نہیں کیا حضور دے صحابہ نو بھی آؤ چلیے لڑن اگر مسئلہ ہوندا اوتھے لڑائی دا دین دا جنگ دا تے امام حسین جدوں گھروں نکلے نے آپ نو تے صحابہ ڈک رہے نے ڈکیا کہ نہیں اے تانوں واقعہ تاں سنا رہا ہاں تساں محفلاں چ جانا ہے تے مولویاں چولا مارنیاں نے تے تساں اوتھے گل کرنی او بکا مارنو نہ کھلونا کونی انہاں نے میں آکھنا کہ بی بی سکینہ نے گھوڑے دی لت پھڑ لئی ہوئے حال ہوئے تساں وی لتاں پھڑ لو میں کہ اپنی باجی نو پھڑا اور ملا اپنی دھی نو کار گھوڑے کے اون دی لت پھڑے ساڈیاں نو مشورہ نہ دے سنیاں نو چشتیاں نو مشورہ نہ دے اسی لت گھوڑے دی نہیں پھڑاں گے اساں تیری وڈ دیاں گے کمینیا تو سید زادیاں نو گھوڑے دی لتاں پھڑان دے اب مولوی ایویں کردے نے کہ نہیں تے تسی اوتھے بول پیا کریا جے انہاں آکھیا جے مولوی صاحب تو اودوں کول سے انہیں کہنا نہیں مینوں تے دسیا انہاں کہ سانو روایت دے گل کرن والا شیعہ نہ ہوے سنی ہوے آخر اسا جو آج 14ویں صدی میں گل کر رہا ہوں بھئی امام حسین سرکار نے ایک بار بھی کیا ہوئے کہ یزید شرابی بغیر تحقیق نو گل ہو رہی میرے چشتی صاحب دی تحقیق نال گل ہو رہی الحمدللہ بھئی ایک بار سارے ہن صحابہ کو ڈک رہے نے آپ دے چاچے آپ دے بھائی ڈک رہے نے محمد بن حنفیہ شاہ علی دے پتر روک رہے نے بلکہ انہوں نے اپنے پتر لشکر چوں کڈ لے سن محمد بن حنفیہ دے بیٹے امام حسین دے نال جا رہے سن اے محمد بن حنفیہ وہی نے جنہاں نوں لوکی امام حنیف آندے تے کوڑ ریڑ دے نے پتہ نہیں مولوی کنجر کتھے بہ بہ کے کوڑ بناتے رہندے نے وہی کوڑ انج دا ریڑ دے نے کہ مولا علی ایک دن خیبر دی لڑائی لڑن گئے خیبر وچ مائی خیبری سی ایک مائی خیبری اون دے نال 8 دن کھلدے رہے اونے آکھیا مینوں ٹھاؤ گے تے تاں تے جڑا مینوں ٹھائے گا میں اون نال نکاح کراں گی او ٹوے نا مائی نو سرکار علی اون دے نال کھول کے جبریل آئے تے اون آکھیا دی چھاتی تے ہاتھ مار ہاتھ لا پھر ٹہ جائے گی او کتیا تو اپنی رناں نو انج کرنے تے شاہ علی تو تے ثابت نہ کر او مراسیہ او تو اپنی بڈیاں نو 9-10 محرم نو ایویں چھاتیاں تے ہاتھ لانے نے تے شاہ علی تے پاک نے او تے غیرت مند سن او کسے غیر بڈیاں نال شاہ علی بڈیاں نال کشتی نہیں کردے او مرد سن تے مرداں نال کشتی کردے سن حق کمینیا شاہ علی دی توہین کرنے ہن دس سجن نے شاہ علی پاک دے سجن ہوئے گا جڑا اے شیعہ آندے تے ساڈے بریلوی ٹھڈل کنجر او بھی انہاں دے مگر شاہ علی نے پھر کشتی کیتی جبریل نے آکھیا دی چھاتی تے ہاتھ مار تے چھاتی تے جہاں ہاتھ لایا تے بڈھی کانڈ پرنے شاہ علی نے آکھیا ہن نکاح کیتا تے پھر آپ نے فرمایا نکاح ہو گیا تیرے وچ میرا پتر جمنا ہی ہوندا نا امام حنیف رکھی بلے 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 او پھر مولا علی نے فرمایا بھائی خیبریاں دی نشانی کی آپ نے اپنی مندری لائی دے پتھر تھلے رکھ دی تھی فرمایا جدو میرا پتر نشانی منگے انہاں کہ پتھر دے تھلے تیری نشانی پئی ہے باپ دی اے جدو چک لوے گا تو مدینے والے ٹور دیں پھر انہاں چکن جوگا ہویا مائی کول پوچھا میرا باپ کون ہے شاہ علی دے آ مندری نشئی ہے مندری لے کے مدینے نو ٹر پیا امام حنیف ایڈا تگڑا سی شاہ مولا علی سرکار بیری دے اوتے چڑھ کے بیر پہلان تے امام حسن حسین تھلے بیر چگن پے تسی کوڑ ویکھو کڈا ڈرامے بازی نال بنایا گیا امام حسن تے حسین تھلے بیر پہ چگن تے امام حنیف گئے تے انہاں نے دوواں حسن تے حسین نو ایک باہ نال ایک دی ایک باہ تے ایک باہ دوواں کٹھیاں کر کے پھڑ چھڈیاں ایک ہاتھ نال بیر چگ چگ کے کھادی جون تے انہاں نو پھڑ چھڈیا مولا علی تھلے اترے انہاں کہا میرے پتراں نو پھڑیا ہی مولا علی نے رکھ کے چاٹ ماری تے او ڈگیا ہی نہ شاہ علی نے فرمایا علی دی چاٹ چلن والا کوئی علی دا پتر ہی ہو سکدا ہے
وہ کون ہے؟ انہوں نے نشانی وہی امام حنیف نے، اچھا میرا پتر مائی خیبری چوں، اچھا اچھا انہوں نے موڈیاں تے چکلا امام حسن حسین نو انگلی تے لا لیا، گھر لے گئے۔ بی بی فاطمہ زہرا نے پوچھیا اے کون ہے جیڑا اج موڈیاں تے چڑھیا ہوندا ہے تے میرے شہزادے انگلاں نال لگے ہوئے نے تھلے؟ خیر شاہ علی نے فرمایا اے میرا او پتر ہے امام حنیف جن نے تیرے پتراں دے بدلے لینے نے، اے او میرا پتر ہے۔ میں کہ ٹھیک ہے، اوے انی دیا کسے چوڑی نسل دیا، جنہ چر سیدہ خاتون جنت حیات رہیاں نے اونا چر تے مولا علی نو نبی پاک نے دوجا نکاح کرن دی اجازت ہی نہیں سی دتی، پتر کتھوں جم پیا۔ ابو جال دی بیٹی مسلمان ہو کے آئی سی مدینہ شریف، شاہ علی پاک نے نکاح دا ارادہ فرمایا بھی میں نکاح دا پیغام بھیجئے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام منبر شریف تے آ گئے، آپ نے فرمایا ابو طالب دا بیٹا نکاح دا ارادہ رکھ دے، علی دوسرے نکاح دا ارادہ رکھ دے، جبکہ میں محمد او کما قال میں محمد علی نو دوسرے نکاح دی اجازت نہیں دیندا، نہیں دیندا، نہیں دیندا جنہ چر میری بیٹی علی دے نکاح وچ ہے، دوجا نکاح کرن دی اجازت نہیں، نکاح کرن دی اجازت نہیں۔ تے پھر صاف انہوں نے بنا لی گل جویں اساں متا کر کے حرام دے بال جم لینے، پھر علی پاک نے بھی اوتھے متا ہی کیتا ہونا، نکاح نہیں ہویا ہونا، تر پھڑے منہ تہاڈے جمن دا، تہاڈی تھاں تے کوئی گھوڑے دا بچہ ہی جم پیندا چلو سواری دے کم آ جاندا۔ اور شاہ علی دے بارے جڑیاں بکواساں کرن والے ہو کہ شاہ علی بی بی دی چھاتی تے ہاتھ لایا تے جبریل آکھیا، اللہ دی بھی توہین تے جبریل دی بھی توہین تے شاہ علی دی بھی توہین۔ کھانے نے چولے نہ دے انہاں دی شبیل تو پانی پیویا جی، ایک کمینے لوگ نے انہاں دی شبیل تے پانی نہیں پینا، گھوڑے دا موتر باندھے دے وچ، اے گھوڑے نو پتہ نہیں کی کچھ سمجھدے جی، تسی نہیں جاندے، اے جڑے اپنے مردیاں دیاں ٹھویاں چ سوٹے پھرن والے ہون انہاں نو کی پتہ دین مذہب دا۔ خبردار ایسے بندیاں دے نیڑے نہ لنگی، انج سمجھی جویں سبائی یہودی دی نسل ہے، پیور ہی او بولے او کجر انہاں نوں انگل لانا والا سی، یہ پیور بن گئے نے اوویں، بات ذہن وچ رکھنا۔ پتہ لگ گیا پھر اس امام حنیف نے آکھیا ادھر ویکھنا پا، میں جو گلاں کراں گا جمعے تو بعد جندا ارادہ ہوئے میرے نال بیٹھ کے تے گل کر سکدا ہے، اگر تانوں سمجھ نہ آوے تو منڈی فیض آباد لاہور تک کوئی مولوی لیا کے سامنے بہا لے جے ایسے مسئلے تے میرے نال گل کر لے، میں غلط ہوواں مجرم ہوواں۔ ادھر ویکھو پھر جب امام حسین شہید ہو گئے، امام حنیف نے قسم کھا لی جنہ چر میرے گھوڑے دیاں لتاں پانی چ نہ ڈبیاں میں اونہ چر قتل کردا رہاں گا۔ وہ امام حنیف کیڑا؟ یہی محمد بن حنفیہ جنہاں نے یزید دی بیعت کی تھی، بولتے صحیح یار، اوے کہانی بنا کے دی چھڈ۔ محمد بن حنفیہ شاہ علی دے بیٹے دوسرے بیویاں چوں سن، اور اے 18 وچوں جڑے پہلے نمبر تے سن امام حسن حسین تے انہاں دا سی 16واں نمبر، دو اے کڈ کے تے اے تھلے والا نمبر جڑا سی 15واں نمبر انہاں دا سی۔ امام محمد بن حنفیہ اے سرکار جڑے سن انہاں نے اگوں ڈکیا امام حسین نو بھی سرکار مہربانی کرو اتھے نہ جاؤ، کتھے؟ کوفے والے نے خط لکھے بھی آؤ جی اسی سرکار ساڈے کول اینے گھوڑے جے تے اینی فوج ہے، اسی سارے تواڈے پیو دے بھی وفادار سا تے اسی تواڈے منن والے تے تسی ایتھے آ جاؤ تے آپا سارے رل کے تے یزید نال لڑ پاں گے، اونوں تخت تو تھلے لا دیاں گے تے تسی ساڈے نال آؤ۔ امام پاک نے ارادہ فرما لیا، بیعت اس واسطے نہیں سی کیتی۔ ہن جدوں اے بکواس کردے نے کہ امام نے شرابی دی بیعت نہیں کیتی تے دوجیاں ساریاں کر لئی،
ظاہر ہے جیڑا بیعت نہ کردا اودے نال تے لڑائی ہونی سی خلیفے دی بادشاہ دی کہ نہیں سی ہونی اس وقت اصول ہوندا سی بھی بادشاہ دی بیعت کرنی پیندی جنے نہیں کرنی لڑائی یا انہیں قتل ہونا ہے یا لڑائی انہیں بیعت کرنی بس دوویں گلاں تے دو شخصیتاں شہید ہوئیاں نے امام حسین تے حضرت عبداللہ بن زبیر دو شخصیتاں انہاں دوواں یزید دی بیعت نہیں کیتی باقی سارے کر لئی تاں تے انہاں نال لڑائی نہیں ہوئی ہن اے بکواس جڑی جاری ہے بھی پہلے دن اے ٹھوکا لاندے نے او یہ شرابی سی شرابی دی بیعت نہیں کیتی شرابی دی بیعت نہیں کیتی ہن امام حسین نو تے کر دو ایک پاسے کرو ادھر ویکھو تے جنہاں نے کیتی سی وہ تے صحابی سن حضرت ابو ایوب انصاری سن عبداللہ بن عمر سن عبداللہ بن عباس سن مولا علی دے پتر سن 16 پتر سن امام حسین دے بھائی چاچے دے پتر عبداللہ بن جعفر تیار انہوں نے بیعت کیتی اہل بیعت دے شہزادے کرن ڈین ہن ایتھوں کی مطلب غور کیتا جے بھی جدوں پہلے دن آکھن گے یزید شرابی سی شراب دی وجہ تو امام حسین نے بیعت نہیں سی کیتی ایتھوں صاف نبی دے صحابہ دی توہین ہوے گی بھی صحابیاں ساریاں کر لی تے امام حسین نے نہیں کیتی پتہ چلیا سارے ہی بے ایمان اکو ٹولے نہ رل گئے سن توبہ نعوذ باللہ امام حسین کلے ہی مسلمان رہ گئے سن باقی سارے کافر ہو گئے سن یہی شیعہ کہندے جو اصل تحقیق کتابوں میں چاہیے میں دعویٰ کیتا تواڈے سامنے اگر کوئی ماں دا لال سانو سند نال ثابت کر دے وے امام حسین نے ایک بار جملہ فرمایا ہوئے کہ یزید شراب پیندا ہے تے میں اس وجہ تو ان دی بیعت نہیں کیتی ایک بار سارے مولویاں تھلے تو لے کے اوتے تک سارے نال اعلان ہے ایک بار ثابت کر دیں جیڑیاں کہانیاں شیعہ نے بنائیاں نے انہاں دی گل نہیں کر رہا وہ تے نکھیاں کتاباں 12 تقریراں تے 18 تقریراں تے کوئی ال خطیب کوئی چل خطیب ایندے وچ تے لکھیاں نے لکھیاں شیعہ کول سن کے سانو کتاب دین کتاب امام غزالی ورگے دی سانو امام احمد رضا ورگے دی کتاب دین یا ساڈے نال شیخ عبدالحق محدث دہلوی ورگے دی گل کرن یا ساڈے نال مہر علی شاہ ورگے دی گل کرن یا پیر سیال ورگے دی گل کرن انہاں فقیراں دا کوئی سانو حوالہ دین آ نتھو پتو مولوی 40-45 ہزار تے جڑا وک جاوے اساں انہاں نو خود بے ایمان سمجھنے اسی انہاں دا حوالہ کیویں منیے ساڈے نال پیچھے گل کرنی سوچ کے پتہ چلیا چلو گل چھڈو اگلی گل کر دیا امام حسین جدو کربلا پہنچے نا میں تواڈے عقیدے دی بات ظاہر کر رہا ہاں اے گل باہر جا کے تساں کھول دیا جے گل کرو کسے میدان وچ تانوں اگر کنڈ لگ جاوے مینوں پھڑ لیا کہ امام حسین نے جی بیعت نہیں کی یزید شرابی سی فرض کرو مان لیا امام حسین جدو کربلا وچ پہنچے نے ہن اے شیعہ دیاں وی کتاباں فروڑ لو تے ساڈیاں جنیاں نے سیر اعلام النبلاء فروڑ لو البدایہ والنہایہ فروڑ لو تاریخ الاسلام کھول لو تاریخ دمشق کھول لو ساڈیاں کتاباں تھلے تو لے کے وڈیاں تک تاریخ الخلفاء کھول لو جیڑی بھی کھولو گے اون دے وچ 3 گلاں لکھیاں نے امام حسین جدو کربلا پہنچے نے حالات خراب ویکھے نے آپ نے 3 شکاں پیش کیتیاں مینوں یا واپس جان دیو تے یا مینوں سرحد تے جان دیو یا مینوں یزید کو لے چلو میں یزید دے ہاتھ وچ ہاتھ رکھ دیاں گا اگر الفاظ نہ ہون میں برملا اعلان کر رہا اس تقریر نو نیٹ تے چڑھا دیا جے اگر ساڈیاں کتاباں وچ اے گل نہ لکھی ہوئے امام حسین نے کربلا چ جا کے فرمایا اے 3 گلاں میریاں مان لو یا مدینے واپس جان دیو یا مینوں جتھے سرحد تے فوج لڑدی پئی اوتھے جان دیو یا مینوں یزید کول لے چلو میں یزید دے ہاتھ تے ہاتھ رکھ دیاں گا اے 3 گلاں اگر امام حسین نے نہ کیتیاں ہون قسم خدا دی چشتی اج تو بعد تقریر کرنی چھڑ دے گا 3
تین گلاں کیتیاں سن اے شیعہ دی راتی میں شیعہ دی کتاب وچوں سنا کے آیا ہاں اوتھے سرگودے ایہی گل اے جڑی ہن تانوں میں ایتھے تہاڈے کول تاں کر رہا ہاں کہ مینوں پتہ ہے اعتماد ہے کہ الحمدللہ ساڈی جڑی گل ہونی ہے تانوں یقین ہونا ہے حوالہ کوئی منگے تے نقد ہے ادھار نہیں ہے ادھار والا چکر ہی کوئی نہیں چشتیاں کول تے ادھار ہوندا ہی نہیں اتنے ہر شے نقد سودا ملتا ہے وہ دوسرے مولوی نے جنہیں شدے انہوں پتا ہوتا کو نہیں دے میں گل ٹور دیتی کاربلا دی واپسی پہ کوئی خنجر بیان کر دے تو کوئی جانا پہ بیان کر دے ہن سنو ہن گل اوتھے آ گئی پھر بھی جے شرابی دی وجہ تو انکار سی تے کاربلا چان کے اقرار کیوں کیتا ہے جدو آپ نے فرمایا کربلا بھی مینوں یا واپس جان دو یا سرحد جان دو یا مینوں یزید کو لے چلو میں اودی بیعت کر لینا اودے ہاتھ وچ ہاتھ دے دینا اے کیوں فرمایا جاؤ اوتھے کہہ دیندے کہ میں شرابی دی بیعت نہیں کرنی اے جڑا شبیر شاہ آندا ہے نا ٹاٹا اے او ایسے وجہ تو کردا ہے گل مشہور جو کر دتی شیعہ نے کہ امام حسین نے فرمایا شرابی دی بیعت نہیں کرنی میں شرابی دی بیعت نہیں کرنی میں شرابی دی بیعت نہیں کرنی امام حسین نے کہا میں شرابی دی نہیں کرنی تے دوجے سارے صحابی کر گیا سن کو گل کرن والی کرو او کو کم از کم سوچو کو ڈیرے چ بہن والی کوئی گل کر لو کسے بندے کول بیٹھ جاؤ کہ جدوں سارے صحابی نہیں نے کر لی تے امام حسین سرکار نے نہیں کیتی تے جے شراب دی وجہ ہوندی تے اے کیویں ہو سکدا سی شیر ربانی شرابی دی ہاتھ نیڑے نہ آوے بابا فرید نیڑے نہ جاوے تے نبی دے سارے صحابہ شرابی دی بیعت کر لینی سی کوئی گل کر گل جندا وزن ہوے امام اونا ہن ایتھے ایس گل تے لڑائی ہوئی ہے کربلا وچ اے تین گلاں جدوں پیش کیتیاں نے ابن سعد نے خط لکھیا واپس ابن زیاد نو کوفے باہر کربلا تو کوفے خط لکھیا بھی امام حسین اے تین گلاں بیان فرما رہے نے تے لڑائی دا لہذا ارادہ کوئی نہیں گل ساڈی امت دی خیر ہے حضور دی امت دی تے انج کر کے ہو جاوے فیصلہ تسی تیناں وچوں ایک گل مان لو ابن زیاد کہندا بھی ٹھیک ہے یزید کول لے چلو شمر کمینہ کول بیٹھا سی آندا او ابن زیاد آ کنجرا جے تو ان دی گل مان لئی ہن تے تیرے قبضے وچ آیا پیا حسین ہن تو اینو کڈ دتا تے تیری خیر نہیں ہوں اے تیرا پھکا نہیں بچنا کی مطلب اے جے یزید نال لیندی ہوگی صلح تے کنجرا تیرا ایتھے ہو سکدا ہے یزید ایتھوں دا اینو گورنر بنا دے امام حسین نو تے تیری حکومت تے گئی ہن امام حسین تیرے قبضے وچ شکنجے وچ آیا پے تو ایتھے آکھ ہونے میری بیعت کر ایتھے اپنی بیعت کروا لے جدوں تیری امام حسین نے بیعت کر لی تے ادھا علاقہ تیرے نال لگ جانے تیری اپنی حکومت قائم ہو جانی ایتھے امام نو آکھیا بھی جدو شمر نے مشورہ دیتا ہے پھر ابن زیاد نے خط لکھ دیتا اے خط شیعہ دی کتاب وچ میں پڑھیا ساڈیاں کتاباں وچ تے ہے ہی نہ لکھیا بھئی شمر نے مشورہ دیتا نہیں انج نہیں کرنا امام حسین نو آکھو اور انہاں دے سارے صحاب نو آکھو میرے اگے جھک جاؤ ابن زیاد اگے جھک جاؤ یزید شام وچ بیٹھا ہے ایک واقعہ ایویں دا ایک روایت دس دیو کہ یزید نے آکھیا ہوئے کہ امام حسین دا سر قلم کر دیو انہوں قتل کر دیو ایک روایت ایویں دی ثابت کر دیو صرف یزید دا وچ نشانہ کیوں رکھ دے نے کہ جدو یزید دا نشانہ رکھاں گے تو یزید دا باپ وچ آئے گا بھی یزید تے غلط سی تے غلط بندے نو بادشاہ بنایا جنہیں او بھی غلط ہو گیا تے جنہ بیعت کیتی او بھی غلط ہو گیا سارے صحابہ بھی غلط تے حضرت امیر معاویہ بھی غلط ایک یزید دی وجہ تو سارے غلط ہو گئے تے کلا امام حسین ہی بچ گئے سن تے او بھی شہید ہو گیا لہذا اسلام سارا ختم ہو گیا سی ہن اسلام امام مہدی نے لے کے آنا جڑا بریلویہ کول اسلام قرآن ہے تے اوہی ہے جڑا یزید کول سی اے شیعہ کہندے آ شیعہ اے گل کہندے آ بھی یہ قرآن وہی ہے جڑا یزید کول سی امام حسین اسلام لے آنا چاہندے سن آپ شہید ہو گئے اوتھے پھر امام حسین نے فرمایا میں تے یزید دی بیعت نہیں کیتی اے بھی ایتھے آن کے حالات خراب ہوندیاں ویکھ کے میں ارادہ بنایا بھی نبی پاک دی امت لڑے نا تے میں تیرے اگے کیویں چک سکنا ابن زیاد میں تیرے اگے نہیں چک سکدا متا تو مینوں اپنے اگے چکانا چاہویں انا کہہ بھی میرے اگے چکدا تے ٹھیک ہے نہیں تے لڑائی کرو امام پاک نے فرمایا میں ابن زیاد اگے نہیں چکنا
اس گل تے لڑائی ہوئی سی کوئی ماں دا لال گل کرنا چاہے جتھے مرضی میدان لا لے اس گل تے لڑائی ہو گئی شمر نو ابن زیاد نے آکھیا بھی عمر بن سعد اگر لڑائی نہیں کردا تے تو اوندا سر وڈ کے تے آپ لشکر دا امیر بن کے تے حسین نال تو لڑائی کر جا کے خط پڑھایا عمر بن سعد نو عمر سعد کہندا بے ایمان ساری تیری شرارت ہے اگر تو کمینیاں نال نہ ہوندا تے ابن زیاد نے من جانا سی اے تیری شرارت ہے بے تو ابن زیاد نو منن نہیں دتی میں جو مشورہ عرض کیتا سی امام حسین نے تین گلاں لا اور بھی کوئی ملک والے گلاں تانوں تین دس دے کافر بھی تے تساں انہاں دی بھی من لینیاں سن تیناں چوں ایک تے مننی سی جدوں صحیح جائز شرط ایک مننی پینی سی تساں تینے چوں ایک بھی نہیں مندے جاؤ ظالمو جدوں تیناں گلاں چوں ایک بھی نہیں مننے اس لشکر جیڑا سی عمر بن سعد اس لشکر دے اندر ایک گھوڑ سوار سی او گھوڑے والیاں دا سردار سی یعنی کہ لشکر دا حضرت ہور جنہاں نو آکھیا جاندا سی انہاں نے آکھیا اوئے تسی امام حسین نال انج کرن لگے جان بوجھ کے قتل کرن لگے ظالمو کتیو کمینو جان بوجھ کے تیناں گلاں جو ایک بھی نہیں منوں انہاں آکھیا نہیں منوں انہاں نے پھر اپنے گھوڑے نو اڈی ماری تے امام حسین کول تشریف لے گئے انہاں کہ حضور میں تواڈے نال ہاں میں تواڈے والے پاسوں انہاں نال لڑ کے شہید ہونا چاہنا انہاں نے تواڈے نو ظلمن شہید کرنا چاہندے نے تانوں تکے نال ایتھے آپ نو ظلمن شہید کیتا گیا سی آپ دیاں تین گلاں نہیں منیاں گل سمجھ آ گئی کہ اتوں لنگ گئی ہن جدو امام حسین سرکار شہید ہوئے نے آپ دا سر مبارک ابن زیاد کو لے کے گیا سی زیاد دے دربار وچ ابن زیاد نے آپ دے ہونٹاں تے چھڑی لائی سی تے ایک صحابی بیٹھے سن تے رون لگ پے تے انہاں کہیا خبردار انج نہ کر اے وہی ہونٹ نے جنہاں نو نانا رسول بوسے دیندے رہے نے یزید دی گل نہیں سی اے یزید نے سوٹی ماری گلاں کیونکہ ولان کے اصل یہودی نشانہ اوتھے رکھنا چاہدا سی ابن یزید علیہ اس تو بعد کربلا دے واقعہ تو بعد امام زین العابدین نے یزید دی بیعت کر لی پھر آخر تک توڑی بھی نہیں جنہ چر یزید زندہ رہے انہوں نے بیعت برقرار رکھی بعد چو یزید جڑا آخری وقت مرن دے ویلے جدو پہنچیا ہے واقعہ کربلا دی آخر آل رسول دا خون روڑیا سی کوئی چھوٹی گل سی اللہ تعالیٰ نو ایک کام پسند نہیں سی تے اونا تے ساری حکومت تے اللہ دا غضب آیا قہر آیا یزید پھر ظالم بھی بن گیا پھر فاسق بھی بن گیا پھر پلیت بھی بن گیا او اس کربلا دی نوست دی وجہ تو بنیا سی امام حسین دی شہادت دی نوست ہوندے تے پئی سی وگرنہ پہلے کوئی ماں دا لال انہوں ثابت نہیں کر سکتا میں تو ایک دلیل دیتی کہ جرنیل بن کے گیا تو امام حسین پیچھے نماز پڑھ رہے ہیں یزید دے پیچھے جڑے پہلے آئے ہو سن چکے ہو واقعہ جنہا میں تو پہلے سنایا ہے قسطنطنیہ والا کہ پیچھے نماز امام حسین پڑھ رہے ہیں ابو ایوب انصاری دا جنازہ پڑھا دیتا ہے پتہ چل لیا فضل احمد چشتی تیرے بچے جون تو ساڈا عقیدہ سیدھا کر دیتا ہے آسان تے ہن تک ایویں ہی آندے رہے سب سارے یزید دی بیعت کرنا لے تے لانا یزید دی بیعت توبہ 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 نعوذ باللہ یزید دی بیعت صحابہ نے کیتی یہی تے شیعہ بھی سارے غلط سن کل امام حسین نہیں امام حسین سرکار دی شان سبحان اللہ پر انہاں کمینیاں نو قسم خدا دی انہاں دی شان دا بھی نہیں جے پتا انہاں دی تے اتنی شان ہے اے جدوں رولا پان کے حضرت امیر معاویہ سرکار نے جدو صلح ہو گئی سی امام حسن نال صلح ہوئی امام حسن بھی لڑائی نہیں سن چاہتے انہاں دا نام نہیں نہ لیا کدی امام حسن پاک دا انہاں نو تکے مار کے کڈ دتا سی نا کوفے وچ مسئلہ تھلو کھچ لیا سی نا انہاں کولوں انہاں نو تکے مار کے کڈیا کہ تساں صلح کیوں کیتی حضرت امیر معاویہ نال سانو ذلیل کرا چھڈیا جی سانو ساڈی کوئی شے نہیں رہ گئی تساں حضرت معاویہ نال صلح کر لی آپ نے فرمایا میں نبی دی امت نو کٹھیاں کرنا چاہنا صلح اس شرط تے ہوئی حضرت امیر معاویہ نال اس شرط تے صلح ہوئی بھی ہن تسی بادشاہ بن جاؤ تسی جدوں چھڈو گے اودوں میں بناں گا کون امام حسن اے گوٹھے لگ گئے سین ہو گئے شامیاں دے بھی عرب والیاں دے عراقیاں دے مصر سب دے گوٹھے لگ کے سین ہو کے سارے نمائندیاں دے صلح ہو
صلح جد اے او صلح سی جیڑی صلح نو میرے نبی پاک فرمایا سی چھوٹا جب امام حسن نو اپنی چولی چ پا کے آپ نے فرمایا سی میرا پتر سردار ہے ہائے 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 اے میرا پتر سردار ہے اے مسلمانہ دے دو گروہاں میں جو صلح کرائے گا اے نہیں فرمایا کہ ایک گروہ کافر ہوئے گا ایک مسلمان ہوئے گا نہیں میرے آقا فرمایا مسلمانہ دے دو گروہاں جب دوویں گروہ مسلمان ہونگی انہوں دی آپس میں صلح کرائے گا میرا پتر سردار ہے اس صلح نو حالے تک پیڑ پیندی گھوڑے والی برادری نے تا امام حسن دا نام نہیں لیندے امام حسن دا تے کدی ختم ہی نہیں تو آیا آپا بھی خیر چالتے پیچھے ادھر ہی پیا کربلا دا جہاں محرم شریف دا مہینہ چڑھیا تے ویاہ بند شادی بند ہر شے بند کر دو بند کیوں ہے اوہ محرم چڑھ گیا شادی بند کر دو کر دیتی کہ نہیں او خدا دے بندے ہو محرم چڑھ جانتے ہو اوہ تیاں نو کر لے ہو جڑی نویاں ویاہیاں نے کر لے ہو جڑی نویں ویاہی ہو نو ہے نا رواج اچھا جڑی نویں ویاہی انہوں کر لیا کیوں کہندا سائیں اندے کول بوے کھلوے نہ ہم بستری نہ کرے مطلب یہی ہے نا محرم شریف وچ بی بی نال ہم بستری کرنی جائز نہیں متا ایندا سائیں اندے کول بیٹھ جاوے او کسے پاگل دے کنوں او جڑے ایویں کردے نے انہاں نوں کہہ رہا او ظالمو تے جڑی نویں ویاہی اے دے نال جے سائیں ہم بستری کر لی تے غلط ہو جانا تے جڑی پچھلے سال ویاہی ہے جے اون دے نال کر بیٹھا تے پھر اونوں بھی لے کے آؤ گھر اون دی اماں نوں بھی لے کے آؤ اون دی دادی نوں بھی لے کے آؤ اون دی نانی نوں بھی لے کے آؤ جیڑیاں سہرے دے نے ساریاں پیکے تے جان نویں ویاہی نال گناہ ہو جانا تے پچھلی نال تے کر لیا تے ثواب ہو جانا تر فٹے منہ تہاڈا اینوں آندے نہیں گھوڑے والی مت اینوں سرکار گھوڑے والی مت کہندے آ او ساڈے تے عزیز سن تے انہاں دے نا ماں کہندی پتر محرم دا چاند چڑھ گئی چھتی جا اپنی بہن نوں لے آ گھر اج رات متا چاند چڑھ جائے تے اج چھتی جا میں کہ خیر خالہ کی ہو جائے ہونا کی جے چاند چڑھ گیا پتر لو قاری صاحب تانوں نہیں پتہ میں کہ کی ہونا اے محرم دا مہینہ تے تیاں تے نہیں نا رہندیاں سوریاں تے میں کہ اچھا اللہ تے شروع تو سن دے آ رہا تے میں آکھیا بھی خالہ جی تسی جڑے گھر بیٹھیاں جی اے تہاڈا سوریاں دا نہیں ہیا تے میں کہ تو ہی پھر پیکیاں تے جا اے کی گل میں کہ جے تیرا سائیں تیرے نال بول پیا تے پھر اب گل سمجھ آئی بھراؤ کوئی نہیں ہے کہ نہیں گھوڑے والی مت جیڑی ایک گل گھر چل کے کر دیا کہ خالی مسئلہ ایتھے نہ چھڈ جایا کرو تے آپ عمل بھی کریا کرو نکاح جیڑی قوم کہندی ہے کہ محرم شریف وچ نکاح نہیں ہوندا میں اس قوم نوں آنا بھی جیڑا مرضی اپنی بیٹی لے کے آوے تے میں ایتھوں کو درویش لے ہونا میں نکاح ہوندا نہ ہویا تے میرا نک وڑ جے کسے شے نے ڈک لیا نا جیڑا بندہ کہندا محرم شریف وچ نکاح شادی نہیں ہوندی میں انہوں آکھاں گا بھی اپنی بیٹی لایا یا اپنے بھائی دا بیٹا لایا چاچا دا جویں جدھر تو رشتہ کرنا چاہنا ہے او دوویں میرے کول آ جان مینوں تو اجازت دے دی بھی میری بیٹی دا نکاح پڑھا دیو میری طرفوں اجازت ہے میں منڈے نوں آکھاں گا بھی منڈیا تینوں آ کڑی قبول ہے تے منڈے نے آکھ دتا نا قبول ہے تے نکاح ہو جانے کہ کوئی نہیں اوئے ہو جانے اوئے ایندا نا ہی نکاح ہے اول کلمے دا نا نکاح نہیں بولو تے صحیح ہے پڑھاؤ سیدھے مسئلے بھی سیکھ لو اے اول کلمہ تے دوم کلمہ برکت واسطے پڑھائی جائے ایندا نا نکاح نہیں نبی پاک کوئی سن پڑھا دے اے ہن تاں پڑھانے ا بھی بندہ ہو سکدا کوئی مجرم ہوے گناہ کیتا ہوے تے چلو اونوں نالے برکت ثواب ہو جائے نالے اوندا ایمان پکا ہو جائے اے او مولوی جو لگدا کلمے پڑھان 6 ہی پڑھا دیندا ہے پھر ایمان مفصل بھی مجمل بھی پڑھاندیاں تھکدا ہی نہیں او جان چھڈ او بچی نو آگ بھی اگر تو اجازت لینی ٹھیک جاؤں دے باپ نو آگ دے بھی بچی نو آگ بھی اجازت دے دیا میں مولوی صاحب نو تیرا نکاح پڑھا دین فلانے منڈے نال بس باپ اپنی بیٹی کو اجازت لے آوے باپ بھی نکاح پڑھا سکتا ہے مولوی نو 5000 دین دی بھی لوڑ کو نہیں تہاڈا خرچہ ادھر بھی چھڑا دینا جاؤ چشتیاں نال رہو گے تے عیش ہی کرو گے
باپ اگر اپنی بیٹی نو جا کے کہے کہ پتر اے میرا بھتیجا ہے میرا بھڑیواں ہے اے فلانا بندہ ہے اے اوندا نا ہی میں تیرا نکاح اون دے نال پڑھان لگا وا تیری اجازت ہے نہیں تو او آکھ دے ابو جی تانوں اجازت ہے پڑھا دیو تے ابو جا کے کہہ دے اس منڈے نو اوے پتر میری فلانی تھی ایس نا دی میں تیرے نکاح وچ دتی او آکھے میں قبول کیتی تے نکاح ہو گیا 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 ایندا نا نکاح ہے صرف تواڈے خرچے ویکھو کنے بچدے اگے تواڈے فلم والے خرچے بچائے نے کیبلاں دے بل بچائے نے منڈے تواڈے سکول جڑے جاندے نے انہاں دیاں فیساں 5-5000 7-7000 بچائیاں نے ہن تواڈا ادھر مولوی دا خرچہ بچ گیا مولوی ساڈے تے تاں تے ناراض ہوندے نے بھی ساڈی رڑی کڈی اوندے نے چشتی جدھروں جاندے بھی ہن ادھروں ساڈے نکاح دے بھی گئے تے اسی جائیے کیڑے پاسے نکاح انج ہو جاندا ہے کوئی ماں دا لال آکھے بھی نہیں ہوندا اونوں میرے کول لے آوے یا مینوں اون دے کول لے جائے میں آخیا بھی نکاح انج میں اگر آخا بھی تیری کڑی ہے فلانے منڈے ہاں بھی تینوں قبول ہے آخے قبول ہے میں کہ اگر میں 10 محرم والے دن کہہ دیاں تے پھر ہاں جی وہ تے پھر قبول ہو جانی ہے میں کہ 9 نو اے ہو جانی میں کہ رات نو ہو جانی میں کہ دنے ہو جانی میں کہ اور شادی کیندا نا ہے ایندا نا ہی شادی ہے اوے جنوں تو شادی سمجھنے باجیاں نچان نو فلماں بنان نو مہندیاں بنان نو تیاں نچان نو ڈھول بجا کے فلماں بنا کے تی دے ٹھمکے لوان نو اوے ماں نچے بہن نچے ماسی پھپھی خالہ دادی نانی چاچی ڈھول اگے نچے اوے ایندا نا شادی نہیں اوے کنجراں دی شادی ہے حسینیاں دی شادی نہیں اوے کنجراں دی شادی جدوں بھی ایویں کریے اودوں ہی غلط ہے تے جویں حسین دی شادی ہوئی سی پاویں 10 محرم نو نکاح پڑھا لے تاں وی جائز ہے 5 محرم نو پڑھا لے تاں وی جائز ہے اگر کوئی بندہ کہہ دے غلط ہے مولوی صاحب غلط کہہ رہے ہیں میں ایتھے رہنا تہاڈی منڈی چ سرعام پھردا ہوں کتھے مرضی سانو سد لے بغیر خرچے تو خرچہ بھی نہیں ہوندا ہن دیاں گے اندے کول پانی بھی نہیں پیواں گے سانو صرف اینی دس دے کہ 9 محرم والے دن نکاح نہیں ہوندا جیڑا بندہ اینی گل کر دے مولوی کہ 9 محرم والے دن نکاح پڑھائیے تے نہیں ہوندا میں 5 لاکھ روپے دا انعام دیاں گا اونوں مولوی نہ کو کنجرا مسجد دے پیسے کھا جانے ہیں مولوی کو لے لا اینا انعام ایک گل کاری دے کتا لا لے ایک مولوی سی اندی مشہوری نہیں سی ہوندی پی ایک وہ کنجر ہے اوتھے مولوی اندی مشہوری نہیں سی انہاں کہا میں چشتی نال مناظرہ کر رہا ہوں چل میری مشہوری ہو جائے گی بھی بڑے مولوی دا نام وہ ایک مولوی سی اندی مشہوری نہیں سی ہوندی پی انہاں کہا کتا حلال ہے وہ تے سارے مولوی اندے کول سویرے کٹھے ہو گئے علاقے دے چودھری بندے سارے آ گئے کتا حلال انہاں کہ سارے آ گئے انہاں کہ سدو مولوی نو جڑا کتے نو حلال آندا ہے آگے بیٹھ گئے انہاں کہ مولوی باہر سدو باہر آیا اوئے تو کہنا کتا حلال کہندا جی تحقیق کرنے کے بعد پتہ چلا ہے کہ کتا حرام ہے پہلے کیا آندا بھی ہن جیڑے بندے نوں پوچھن اے او مولوی جنے کتا لال کیتا سی او مولوی لے دی مشہوری ہو گئی سرکار انج مشہوری انج جو کراندے جے تے آؤ اعلان کر دیو بھی 9 محرم نو 10 محرم نو 5 محرم نو 1 محرم نو نکاح پڑھائیے تے نکاح نہیں ہونا جیڑا اے اعلان کر دے بھی نکاح نہیں ہونا شریعت دی فلانی کتاب وچ لکھیا ہے حدیث وچ لکھیا ہے بخاری شریف مسلم ابو داؤد ترمذی شریف نسائی شریف وچ لکھیا ہے 5 لاکھ روپیہ میں انہوں نہ دیا جو چور دی سزا ہو میری بہت ظالم دنیا بن گئی آندھی ہے 10 محرم تو بعد سوگ شروع ہو گیا 10 محرم تو بعد مولوی تیرا پتر جوان مرے آوے تے تو شادیاں کرے گا میں کہ یار نہیں میں تو نہیں کراں گا ہے تے پھر میں کہ اگلے سال تے کر لاں گا کہ نہیں اگلے سال بھی علی مرے انج تے پھر کرنے تے پھر سارے مرے نے دادا پردادا چاچا ساڈا بابا وہ سارے مرے نے تے پھر آپ انہاں دا احترام کرتے پھریے شادیاں بند کریے
اے شیعہ دا عقیدہ ہے کہ محرم شریف وچ امام حسین دی شہادت دی وجہ تو نکاح نہیں ہوندا، اے شیعہ دا عقیدہ ہے، سنیاں دا نہیں۔ کیوں بھئی؟ محرم شریف وچ امام حسین شہید ہوئے نے تاں نہیں نا شادیاں کردے، ایویں نا؟ تے کی خیال ہے جیڑے مہینے چ حضرت عثمان شہید ہوئے نے اس مہینے بچے کیوں مردے نے قوم دے؟ انہاں دی شہادت دا احترام نہیں کرنا؟ امام حسین دی شہادت دا احترام ہے، امام حضرت عثمان غنی دی شہادت دا کیوں نہیں احترام؟ حضرت امام حسن بھی شہید ہوئے نے 5 ربیع الاول نو، آپ دی شہادت دا بھی احترام کر، حضرت عثمان پاک دی شہادت دا احترام کر، حضرت عمر پاک دی شہادت دا احترام کر، شادی انہاں مہینے وچ بھی نہ کر، مولا علی جس مہینے شہید ہوئے نے اس مہینے بھی شہادت دا احترام کر کے شادی نہ کر، حضرت عبداللہ بن جعفر طیار، حضرت جعفر طیار مولا علی دے بھائی وہ بھی شہید ہوئے نے جس مہینے میں، اس مہینے میں شادی بند کر، حضرت امیر حمزہ جس مہینے شہید ہوئے نے اس مہینے بھی شادی بند کر، کجرا تیرا پتہ لگے کیڑے مذہب دا ہے؟ اوے ہن تیرے کول مہینے ہے نے 12 شہید ہے نے ہزاراں، جنہ دی ہوگی انہوں نے مبارک ہوئے تے باقی احترام کرو، کیونکہ ہر مہینے چ کوئی نہ کوئی تے شہید ہے یار۔ امام حسین دا احترام ہے، شہادت سبحان اللہ انہوں نے شان ملی ہے، پر انہوں نے اونچی شان والا بھی کوئی لوگ ہیں کہ نہیں؟ امام حسین پاک تو امام حسن دی شان اونچی نہیں، انہوں دی بھی شہادت دا احترام کر، انہوں بچے مارے نے کسے دے؟ امام علی پاک دی شہادت دا بھی احترام کرو، حضرت عمر دی شہادت دا احترام کرو، حضرت عثمان غنی دی شہادت دا احترام کرو، سارے شہیداں دا احترام کرو۔ او امام حسین شہید ہون تے آکھے تیرا منڈا مریا ہوئے تے تو شادی نہیں کرنی، حضرت عثمان غنی شہید ہون تے تیرا پیو مریا ہے تو ہن کیوں کر رہے ہیں؟ حج دے مہینے میں حضرت عثمان غنی شہید ہوئے نے، اور میرے نبی سونے دا دماد سن، 2 بیٹیاں حضور دیاں انہاں دے گھر سن، اس مہینے تینوں کیوں موت پیندی ہے؟ میرے نبی پاک دا دماد شہید ہویا تے تینوں شادیاں دی پئی ہے کجرا، حضور دا دماد شہید ہوئے حج دے مہینے تے تینوں باجے بجان دی پئی ہوئے۔ میری گل واپس کرو، غلط۔ حضرت عثمان غنی حج دے مہینے شہید ہوئے نے تے تو محرم دی آخری دن تک پاں پاں ٹاں ٹاں ٹھم ٹھما ٹھم ٹھم ٹھما ٹھم انہاں دی شہادت دا کیوں نہیں احترام کرنا ہے؟ پتہ چلیا اے بریلوی قوم نو میرے حضرت صاحب نے فرمایا سی اے بریلوی قوم شیعہ ہو چکی ہے، شیعہ، اے شیعہ دا عقیدہ ہے۔ اگر امام حسین دی شہادت دا احترام کرنا ہے پھر عثمان پاک دی شہادت دا احترام کر، امیر حمزہ دی شہادت دا احترام کر، اس مہینے بھی شادی بند کر۔ میں گل کرنا کو گل کر کے باہر نکل جانا، احترام کرنا تو پورا کر، نہیں تو پھر جویں دوسرے دی شہادتاں نو صرف سلام کرنے ہیں، انہاں دا احترام کر کے انہاں دے نام دی کوئی شے ونڈنے ہیں، ایویں امام حسین دی شہادت نو سلام کرنا ہے تے انہاں دے نام دی کوئی نظر نیاز ہی ونڈنی ہے۔ انہاں دا مہینہ تے ہر سال آوے گا تے آپاں ہر شے بند رکھاں گے۔ محرم دا مہینہ نکاح وچ رکاوٹ نہیں، رکاوٹ اگر رکاوٹ ایتھے ہے تو پھر پچھلے شہیداں وچ بھی ہونی ہے رکاوٹ۔ کسی جہل بندے دا کام ہے، صرف قوم ساری لکیر دی فقیر ہوگی۔ انشاءاللہ العزیز موقع ملیا میں تانوں پچھلے سال بھی دسیا سی اپنے بچیاں دی شادی دی واری آئی آپاں محرم شریف وچ کران گے تاکہ یہودیاں دے منہ وچ کھے آوے، انہاں نوں دسیا جاوے کہ نبی پاک دے امتی دی شادی محرم وچ ہو سکدی ہے۔ قیامت تک کتنی دیر 200 سال تو مٹی اتے پائی ہوے گی۔ انشاءاللہ چشتی اس گل نوں سارے دے سامنے کھول کے ظاہر کرن گے بھی محرم دا مہینہ نکاح وچ رکاوٹ نہیں پاندا، بغیرتی وچ ہر مہینے رکاوٹ پاندے نے۔ اے محرم تو بعد بھی بغیرتی جائز نہیں، محرم تو پہلے بھی جائز نہیں، محرماں دے وچ بھی جائز نہیں۔ اے آندے نے محرماں وچ بغیرتی جائز نہیں تے بعد وچ جائز۔
مطلب یہی ہے نا کہ کنجر خانہ پاں پاں تاں تاں فوجی بینڈ پولیس والا بینڈ یہ وہ اے محرم وچ جائز نہیں تے بعد ایویں گل نہیں کہ بعد وچ بینڈ نال کران گے مطلب صاف ہے صاف ظاہر ہے کہ سمجھ آنے نے بینڈ نچانیاں تیاں بنانیاں مہندیاں شادیاں الگ کنجریاں بنا کے کھڑیاں کرنیاں نے سارا پنڈ ویکھے تے اے شادی جیڑی ایویں جے اپاں محرم وچ کران گے تے اے جائز نہیں محرم تو بعد کر لیں گے تے جائز ہے جیڑا انج اے سمجھے کہ محرم وچ بغیرتی نہیں جائز محرم تو بعد جائز ہے وہ کافر ہو جائے گا سید نو پوچھو آندا اے چشتی میرے خلاف گل کیتی ایک سید سکوٹا جن تے آندا ذوالفقار چشتی تے سیداں دے خلاف ہی گل کردا میں کہ سید ہوے مہر علی ورگا تے اسی اون دے در دے کتےاں دے وی خادم تے جیڑا سید ہوے سید نور ورگا اس کنجر نو اسی دوواں ہتھاں نال مغرو لانے او فلماں دا سردار ہوے سید نور او اسی ہو جے کنجر سیداں دے نال نہیں رلدے جیڑا مہر علی ورگا سید ہوے اساں انہاں نو سلام کرنے دسو میں گل غلط کر رہا نہیں تے امام حسن دی گل سناواں او ٹائم ویکھیا نہیں معافی میں ہن ویکھیا یار تسی دھیان لا چھڈ دے او کھڑی اوتھے لگ گئی چلو خیر ہو گیا بلے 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 ٹائم یار بڑا ہو گیا امام حسن پاک دی گل نہیں کس نہ اجازت چل موٹر سائیکل والے سٹینڈ تے بندہ ہوشیار کھلوتا رہے محرم شریف دے دن آ گئے تے مولا علی دے دشمن تے حضرت عمر دے دشمن مسیح جمع پڑھن ایتھے اوندے نے اپنے کول او کوئی موٹر سائیکل چکن گے یا جُتی چکن گے اوندا تیار رکھنا ہے جڑا جمعے تو پہلے نکلے اودی شکل ویکھ کے اودی فوٹو لا لینی دھیان بھی رکھیا کرو چکنا رہا کرو کیونکہ حالات بڑے خراب ہیں توجہ ہے نا پچھلے سال ایک مہینہ ایتھے نا گلے وچ پا گیا میرا نام لکھ کے کہ تو معاویہ دی شان بیان کرنا ہے تیرے تے لعنت تیرے استاد تے لعنت تیرے فلانے تے لعنت فلانے تے میں کہ شکر ہے الحمدللہ تینوں پتہ چل گیا کہ معاویہ دے حق وچ تے سانو پتہ چل گیا تو معاویہ دا دشمن ہے جیڑا معاویہ دا دشمن ہوے گا میرے نبی دا کچھ نہیں لگدا او شاہ علی دا کچھ نہیں لگدا اوے بیلیاں دا کسے نال رشتہ نہیں جیڑا میرے نبی دے صحابہ دا یار ہے میرے نبی دا بھی او دے نال پیار ہے امام حسن پاک دے نو سید دی گل سنان لگا اج دے سید نو سچی گل کر دیو او آندا جی میرے پیراں تو لگ کے سر تک میرے وال سڑ گئے نے مولوی چشتی نے سچی گل کیوں کر دتی اوے اساں چشتی دی گل نہیں سننی سیدھیاں کر دیندے او میں کہ اپنے وڈیاں نو ویکھ تیرے وڈے کون سا امام حسن پاک ایک دن مسجد دے اندر خطبہ ارشاد فرما رہے نے ایک بندہ ہے او سامنے کھڑا ہو گیا بے انہاں امام حسن نو گالاں کڈنیاں شروع کر دتیاں برا بھلا کہنا شروع کر دتا امام حسن نو برے لفظاں نال یاد کرن لگ پیا ای سید ویکھ کیڑا ہوندا ای اوے اینو سید آندے نے او جیڑا امام حسن دے پیچھے چلے اوہی سید ہے جیڑا امام حسن دا حسین دا راہ چھڑ دیویں اونوں سید نہیں او مراسیاں تو پویند ہویا امام حسن پاک سامنے کھڑے نے آپ منبر شریف تو تھلے لے گئی اس بندے نو جا کے آپ نے وہ گالاں کڈن والے نو امام حسن نے اپنے موڈے تو اپنی چادر لا کے دے چھڈی اپنی چادر امام حسن نے وہ گالاں کڈن والے نو دے دتی اپنی جیب وچ ہاتھ مارے وہ گالاں کڈن والے نو اپنی ساری جیب دے وچوں درہم دینار کڈ کے اودی تلی تے رکھ دتے نے وہ گالاں کڈن والا پیراں وچ ڈگ پیا وے آپ نے فرمایا اگر ایویں کرنا سی معافیاں منگنیاں سن تے گالاں کیوں کڈیاں نہیں وہ عرض کردا سونیا میں گالاں اس واسطے کڈیاں نے میں ویکھنا چاہندا ساں اے تواڈے وچ حیدری خون ہے کہ نہیں امام
امام حسن نو لوکاں آکھیا سونیا اے او گالاں کڈدا اے تو چادر پیا دینا اے نالے درہم دینار پیا دینا اے آپ نے فرمایا جو اوندے کول سی اونے دتا اے جو ساڈے کول سی او اساں دیاں گے اینو سیدہ دا سردار آندے نے اینو سیدہ دا سردار آندے نے اوے گالاں کڈن والے نو چادراں دے وے درہم دینار دے وے اج دے سید نو آکھے شاہ جی آ بڈیاں نو ہاتھ لانا چھڈ دیو پھوکے لانے تے پھوکا لا دیا کرو بڈی دی کنڈ تے ہاتھ نہ لایا کرو تے سید بھی ناراض ہو جاوے اودے مرید بھی ناراض ہو جان تے آکھن چشتی کول جمعہ پڑھن نہیں جانا ہے تے ساڈے شاہ اورد بھی انہاں بزدی کر چھڈی میں کیا معافی چاہنے ہاں سیدو عاشق ہوندا ہے عاشق سوئی حقیقی جیڑا ہے یارا قتل مشوق دے مننے عشق نہ چھوڑے مکھ نہ توڑے سے تلواروں کھنے جت ول ویکھے اور رات مہی دائے اے جان دئیوں سے اے بننے سچا عشق حسین علی دائے سچا عشق حسین علی دا او سر دے راز نا